بسم اللہ میرا شہزادہ سر چاہنا میں تھوڑی قمیض ادھر میں نہیں دیکھنا کیوں ادھر اماں دے سبق نہیں بولتے کیڑے سبق ٹر دی واری اماں کھئی کسے غیر محرم دا چہرہ نہیں دیکھنا چادر لا کے شہزادے دے قدمہ تیرا کہہ دیو برکے تے پردے تیریاں جتیاں تو قربان کرا میں تھوڑی نوکرانیاں کنیزاں حکم کر شہزادہ بلایا جو ہے کرنا کے ٹھڈا صاحب ہر کہہ دا کے کرنا ہی جی میں سکیاں ماما ستیاں پتراں جگہ دیاں بھرا جگہ دے میں تیری جنت دا ضامنہ چندڑا لے آزا ہو جائے مشکور باندھی باندھی مٹی تے بیٹھی ہے انچائے شہزادے دا سر جی میں کاری قرآن نو چہندا ہے جھولی چ رکھے اپنے سجے دی انگلیاں شہزادے دی زلفاں کنگیاں کیتیاں نے رخسارے تے منہ رکھ کے پیا دیے جاگ ویلا لما ملن آئی پہلا وین کیتے شہزادے اکھ نہیں کھولی جویں مشکور دی وڈی دھی پئی وے دی آدی اما ہن میں جگہ نہیں اما دے سجے پاسے آ بیٹھی ہے ہاتھ شہزادے دا پکڑ کے جھولی چ رکھ کے تلیاں مل کے پیا دیے جاگ وے وڈی بہن ملن آئی جیڑا بندہ اولاد رکھدا ہے سر چاہے دی ہائے نکل ویسی دو وین کی تین شہزادی اکھ نہیں کھولی جویں چھوٹی دھی مشکور دی پیوے دی آدی اما ہن تساں نہ جگاؤ ہن میں جگہ نہیں آ مشکور دی بیوی آدی واسلا مت رقیہ دی جوڑی بچدی ہووی جلدی دے نال آئیے پواندی شجی بیٹھی ہے شہزادے دا سجا قدم چاہے اپنے نکے نکے ہتھاں تے رکھے ہے شہزادے دے پیراں دیاں تلیاں رخسارا نال آیا منہ چم چم کے پیا دیے جاگ ویر نکی بہن عیدا منگن آئی عیدا دا نام آیا تے بہن دا نام آیا شہزادے دیاں اکھاں بند رہیاں نے زوجہ مشکور دے گل بھئی پیندا آیا سجے مونڈے تے سر رکھ کے اکھاں بند رہیاں تے رو رو کے پیالا اما آپ آئو ماما عباس کیوں نہیں کیا بات ہے یار کیا بات ہے میں بسم اللہ کرا بھائیاں دی محنت پوری ہوئے 5 منٹ دے بعد اکھا کھولیاں غور نال ویکھے پھرا دے گل کیا دے نہ میری ماں ہے نہ میریاں بہنیں میری ماں ہوندی سر تے چادر نہ ہوندی میریاں بہناں ہوندیاں کنا چ زیور نہ ہوندے پھرا دا منہ چم کے پیا دے ناراض نہ ہوویں تیرے جگاون دے بہانے آخری جملہ ختم ہو گئی میری پڑھائی تقدیر آکھاں مقدر آکھاں لکھیا خدا آکھاں زندان چو نکلے موت حارس دے گھر لے آئے عید رات شہزادیاں نو قاتل دے گھر آ گئے ادھے گھر مومنائی بچے بچے تو نے روید یاد ہے میں ایک سطر وکھا کے ممبر بھائی دے حوالے کرنا چاہنا مومنہ اتلے کمرے بستر بڑھا دیتے ادھی راتی حارس حرام زادہ گھر آیا ہے مومنہ تعظیمن اٹھ کے آدھی کھانا یا پانی ادھے کسی شاید ہی لوڑ نہیں مسلم دی جوڑی نس گئی بچے دی گلاں یا رومن دی آواز آئی بیوین پوچھ دے بال کہندے نہ دن ہمسایاں دے حسن آدھے نہیں آواز ساڑے کمرے چو پیاندہ ہے دوڑے چابی نہیں لبی تالا پتھر دے نال تروڑے ممبر دی قسم اندھیرا کمرہ حرام زادے نجس ہاتھ مارنے شروع کیتے نہیں دا سجا ہاتھ وڈے دے والا میں چایا کھبا ہاتھ چھوٹے دیاں زلفہ چاہدہ قد وڈائی قد سدھا کیتا شہزادیاں دیاں تلیاں مٹی تو پٹی گئی ہیں سیڑیاں لانیاں شروع کیتی ہیں پہلی سیڑھی لتھے دوسری لتھے میں ممبر دی قسم تیسری پہ اللہ ہندائی سا ہاتھ چھوڑ دیتے ہیں رقیہ دی جوڑی پہلے مٹی تے جھنیے وڈا پیشانی تے ہاتھ رکھے مومنہ نادہ کوئی کپڑا دے میری پیشانی پھٹ گئی ہے عیدی رات رقیہ دی جوڑی ستونہ دے نال بدھی رہی او نہ روین جنہ دے عیدی رات ماوا کول سمدے او نہ روڑ جنہ دے نرم نرم بستریاں تے سمدے نلیون ولی اللہ پڑھنا لیا راج راج رنہ کرو رقیہ دے یتیم عیدی رات ستونہ دے نال بدھے رہے صبح دا ویلا ہوئے تماچے مار دا فراد دی کدی تے لے آدھے چولے لاہو بڑے لہائے چھوٹے لہا من لول نہیں آندا چھوٹے دے قریب آ کے دے تم ہی لہا بابا جی وین میں او سنوا میں لگا جس وین دے بغیر یتیمہ دی کہانی مکمل نہیں آدھے تم ہی چولا لہا
چھوٹا کدی بھرا لویدا ہے کدی مکے الویدا ہے کدی قاتل الویدا ہے جدن شہزادے دی نظراں نے پرتا کھادا ہے حرام زادہ تماچا مار کے آدھا چولا لہا شالا بھرا دے سامنے بھرا نہ مری میں جدن محمد نے ویکھیا بھرا نو تماچا لگے جلدی دے نال دوڑے بھرا دے گل بئی پائیاں نے زندگی دا آخری بوسہ دے دے کے رو رو کے پیادا ہے پڑھ انا للہ ہن لا چا چولا تیرا ویکھ نہیں سجنا دا نہیں ماں اپنی کو مل سکدے نہیں ماما مدد کو آندا جڑے بندے ماتمی تیزادار بیٹھے چھوٹا ابراہیم چیخا مار کے پیادا ہے میں تھو گاڈ نہیں کھل دی اے چھڑکا دیندا میں دا دل ویندا گھبراندا میں کو تو چاہدا سا میں بسم اللہ کراں بس آخری جملہ تے دعا لہ گئے چولے آدھا گردن جھکاؤ وڈے گردن جھکائی تے چھوٹا رکھ کے پہلے مینو مار پتراں دے اوندے پیو نہیں مریندے وڈا پھرائے پیواں دی جائے وڈا اوتے رکھ کے پہلے مینو مار ادے شہزادے پہ گردناں بدلیں دین بزرگ جا کرے جملہ پڑھ دین ادو دوہاں دھیاں مامے حسین نو گل آیا مسلم دیاں دھیاں مامے دے دانوں تے بہ کے پیاں دین ماما عید مبارک سیدہ دا بسم اللہ جیڑی شے منگو عید دا دن دھیاں خالی نہیں ٹوری دیا بڑی تھی مسلم دی اٹھ کے حمیدہ ہاتھ بن گیا دیے ماما سن اج نکھڑے پھرا ملا سیدہ دے آج نہ ملو تساں بہنوں مر ویسو نہیں ماما آج ملاؤ نہ بہناں دی عید نہیں ہوندی جنہ دے پھرا کول نہ ہون شبیر بھنیاں نو زانواں تے بٹھائے پیر اقبال شاہ جی انج کر کے انگلیاں بلند کیتیاں بہناں نگاہ کیتی ہے زمیناں دے فاصلے سمٹ گئے کوفے دا شہر دریا دا کنارہ پھراواں دے چولے لتھے ہوئے امامے لتھے ہوئے گردنا چھکی ہوئی تے ہارو دی ننگی تلوار ممبر دی قسم چھوٹی تھی مسلم دی ہاتھ بن کے دی ماما ہاتھ اتھائی رکھی میں اما نو بلائی لیا بھج پئیے میری سائیں رقیہ دے مسلح دے سامنے ماتم کر کے دی اما مسلح چھوڑ پتر لب پینی کتھے آئے فرمایا ماما موزے نال پیا ملیندا ہے ہن جڑے بندے ماتمی بیٹھے سیال کوٹ والے جدن بھین بلاون گئی عائشہ جی دوویں موجود آئے ممبر دی قسم جد لاہور علی ملکہ آئی وڈے دی لاش تڑپ دی پئی آئی چھوٹا پھرا دے قتل دا گواہ پیا بن لائی میری سین پہنچی ہے میری سین پترا دی حالت ویکھی حاجراں دی اٹھائی مر ویندی حوصلہ غازی دی بہن دا پھرا دے زانو نالا بیٹھی ہے میری سین اچھا وین کر کے پیا دی ماں صدقے چولے کے لہانے پھرا پھرا پتر دے کلا چما دوین پہ ہے شہزادے نو پھرا دی لاش بھول گئی ہے پھرا دی لاش مٹی تے رکھی ہے دوڑ آیا ہے اڈیاں چاہ کے ہر دیا کھانگیا تھرا کیا دائے پردہ کرو او میری ماں آ گئی ہے میں بسم اللہ کراں سکر دی قسم ماں دا آواز سن کے ہر شے بھول گئی ہے ہمیں 5 سال دا ہائی تے بھی ہاشمی کبے سے چلے تے کہ پاسے منہ کر کے دوویں ہاتھ سر تے رکھے اچے وین کرنے شروع کیتے میری سین حیران ہو گئی ہے میرا مولا گلا کہندے نال کردا ہے میں حیران بھرا پیا تڑپدا بھرا دی لاش کیوں بھول گئی ہے گلا کہندے نال پیا کردا ہے اکبر دی جوانی دا آواز تے میرا آواز میرے پترا تک پہنچائے ہن پتر دا آواز میں نے سنا ممبر دی قسم او سیال کوٹ والے شبیر حیران حکم دیتا ہے رقیہ لاہور علی ملکہ کن لائے تے منہ تے ماتم شروع کیتا ہے میرے مرشد فرمین غازی دی بہن کے سنے پتر کے پیاد ہے ماتم کر کے دیے مولا میں کن لائے میرا چھوٹا پیاد ہے